اختر بھائی پبلک ساؤنڈ والے اج ساڈے درمیان نہیں انہاں نام ہر محفل دی رونق ہوندی سی اللہ انہاں نوں کروٹ جنت نصیب فرمائے اے شعر میں انہاں واسطے پڑھنا ٹر گیا محبتاں ٹر گیا پائی پائیاں ہو دردی ہونے تے پائی پائیاں دیاں پاواں باپ سروں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا ہو تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی بھر گیا محبتاں تے لے گئے نالی ہاسے اور دل نہیں لگدا یار محمد ہن جائیے کیڑے پاسے عملہ والے لگ جان تے غافل کو دیکھاں دے ڈبن نہ دین محمد بخشا کامل پیر جنا دے لو یار حوالے اور رب دے میلے نے 4 دن دے اس دن مبارک ہو سی اس دن مبارک ہو سی جس دن پھر ملا گے ایک سلام تے ہو گیا اور دوسرا سلام یا نبی سلام علیکہ یا رسول سلام یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ رحمتوں کے تاج والے دو جہاں کے راج والے عرش کی معراج والے آسیوں کی لاج والے سے خدا کے لال دے پیارے رسول یہ سلام عاجزانہ